ایک ووٹ ایسی شے جس دے اندر کافر نے کوئی امتیاز نہیں رکھا. ماں دا بھی ہکے، پتر دا بھی ہکے، باپ دا بھی ہکے، بیٹے دا بھی ہکے، استاد دا بھی ہکے، شاگرد دا بھی ہکے، ولی دا بھی، پیر دا بھی ہک تے مرید دا بھی ہک. تو برابر ہو گئے پیر تے مرید. جمہوری نظام دے اندر برابر ہے. آج اگر علی المرتضیٰ نے ووٹ پاون دی کتنی گڑی تھی جڑے سب کچھ علی نو سمجھ دیں تو دوسری طرف چوڑا ووٹ پاوے تو چوڑا تے علی برابر ہے. ساڑی برادری جو ہے سب تو افضل انبیاء تو بعد صدیق اکبر نو سمجھ دیں. ادھر چوڑا ووٹ پاوے تے صدیق اکبر ووٹ پاوے. جمہوری نظام تا برابر ہے. کیا اسلام بھی برابر ہے؟ تو سا جو دے سب تو پہلا حق صدیق اکبر دے تے اگر وہ جمہوری نظام ہو گیا تو دے بھی تو صدیق اکبر نہ آ سکتے. کافر بہت زیادہ، مسلمان تو چند ہے. مسلمان تو کافر تو جتا جتایا آئی. لیکن ساڑھا عقیدہ اور نظریہ اور اسلام دے کہ صدیق دے ہون دے عمر نہیں آ سکتا. کجا کوئی دوسرا آ سکے؟ دوسرا عمر، تیسرے عثمان، چوتھے علی المرتضیٰ. مرتضیٰ دے ہون دے کوئی پنجواں نہیں آ سکتا، مرتضیٰ دے ہی آمنے. لیکن جمہوری نظام اگر ہوئے نہ علی آ سکتے، نہ صدیق، نہ عمر، نہ عثمان، کوئی بھی نہیں آ سکتا. اس وقت ہو گیا تھا کافر ہی یقیناً طور ہوتے آمنا. مسلمانہ دی تعداد بہت کم آئی، کافران دی تعداد بہت زیادہ آئی. آج بھی بے وقوف جڑے جمہوریت ذریعے دنال اسلام لاؤنا چاہتے ہیں انہوں نے نہیں پتا کہ کافر 5 عرابے مسلمان ہی کرابے. اگر پوری دنیا دا بھی ووٹنگ کرائی بنے پھر بھی کافر دی ہی حکومت بننی ہے. وہ 5 عرب تے مسلمان ہی کرابے وہ جتے جتائیں. اگر کسی ریاست کسی ملک دی اندر اگر جمہوریت ذریعے اسلامی حکومت نو تلاش کرنے دی کوشش کی تھی بنے ہر بندہ جان دے نمازی تھوڑے، دین والے تھوڑے، بے دینی والے زیادہ. رب جو فرمائے دے قلیل من عبادی شکور، میرے شکر گزار تے دین والے بندے تھوڑے نے. رب پہلے نسا سے اگر اس ووٹنگ دے ذریعے دے نال اسلام دی حکومت نو قائم کرنا چاہتے ہیں بولا تیری عقل دی بھولے، یہ تیری بے وقوفی ہے. جمہوریت دے ذریعے دے نال اسلام دی حکومت نہیں آ سکتی. جنن بھی آئیے تلوار اور جہاد دے زور دے نال اسلامی حکومت قائم ہوئی ہے. کدی گنتیاں دے نال اسلام دی حکومت قائم نہیں ہوتی.